بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ اج دا ولاگ شروع کرن پہلے میری چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو خوش رہو، آباد رہو، ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، اج جو ہے نا ماشاءاللہ ہے اللہ رکھا تے محمد عظیم میرے نال نیں، اسی گٹر پٹدے پئے ہاں، کیونکہ اینوں اے ویکھو اس سائیڈ توں اے کنکریٹ وی لائی ہے تے اتوں پلستر وی کر چھڈیا ہے تے اے سائیڈاں توں وی نا نال نال اے ویکھو جتھوں جتھوں ایندی ریپیئرنگ ہون والی ہے، ساری ریپیئرنگ وی کیتی، مطلب اینوں دوبارہ پلستر کیتا ہے۔ تے اے دے سائیڈ تے کنکریٹ وغیرہ وی سٹی ہے، تھلے تھلے نال کنکریٹ سٹی ہوئی ہے تے اتوں اتوں پلستر کر دتا سارا، پر مڑ وی لیکیج نہیں رکدی پئی۔ اے اس نکر وچ مڑ وی لیک ہوندا پیا۔ اس کر کے اساں مشورہ کیتا ہے کہ ہووے نا تے سارا گٹر ہی پٹ کے تے دوبارہ بنا لئیے، کیونکہ اگے ہلے تک پیپ تے پئے نہیں۔ اے ویکھو، ادوں پیپ وغیرہ بند کر دتے ہن کوئی ہفتہ پہلے، تے اس توں بعد پیپ پانے ہن، پر ہالے تک مطلب گنجائش کوئی نہیں، پیسے نہیں ہتھیں آئے۔ اس وجہ توں اللہ خیر کرسی، دیسی رب کتوں پیسے، تے اے گٹر وی دوبارہ بناساں ہے، تے جے پیپ پانا پیا تے پیپ پاساں ہے، تے جے پیپ نہ وی پایا تے فیر ایندی اے نالی بنا دیاں توڑ تک، اس گٹر تک۔ تے جو واش روم ہے نا، او میں اندروں بند کر دتا، مطلب اونوں لاک کر دتا، جو ایندے وچ مطلب کوئی نہ وڑے تے نہ ہی کوئی استعمال کرے، تے سانوں بڑی ذلالت بن گئی اور بڑی ہی کوئی مصیبت بن گئی۔ تے محمد عظیم اللہ رکھا پٹدا پیا اٹاں۔ توں بیٹا جیہڑیاں اٹاں ہن نا، اے چا کے تے او اتھے چھاں تے لایا منجی کول، اتھے چھنڈ کے صاف کر کے تے فیر آپاں گھر رکھ لیساں بھاویں۔ تے فی الحال بچے جو ہن نا، او ماشاءاللہ کم نوں لگے ہوئے نیں۔ تے اے بابا جی جو ہن نا، اے وان دیاں نا گٹھیاں بنا رہے نیں۔ امی ہوری وی کول کھلوتے نیں انہاں دے۔ اے ویکھو بابا جی ہوری جو ہے نا، او گٹھیاں جی بنا رہے نیں وان دی۔ ماشاءاللہ چھوٹے چھوٹے بچے انہاں دے نال لگے ہوئے نیں، پوترے نیں جی بابے ہوراں دے، بابے جمال دے۔ تے ماشاءاللہ اے جھوٹیاں کھلوتے نیں، امی ہوری انہاں دی خدمت کر رہے نیں۔ محمد عظیم بیٹا، او اتھے اگلی سائیڈ تے آ، جتھے بچے بیٹھے نیں، انہاں توں وی اگلی سائیڈ تے رکھنیاں نیں اٹاں۔ تے بچے جو ہن او میرے نال کم تے لگ پئے نیں، اللہ کیتا ہے تے اللہ نوں یاد کر کے۔ اللہ رکھا آرام نال، پیپ نہ ترٹے، بلکہ توں انج کر نا، توں انج تیسی ویندے، میں آپے کر لینا، توں اٹاں اودے ڈھو بس۔ ماشاءاللہ۔ تے بابا جی تمبا ہے؟ ہاں جی، اے ویکھو بابا جی تمبا وجاندے نیں، وجاویا ہے بابا جی۔ اے جی ساڈے کول پرانا ورثہ ہے، بندے بہت ہی پرانا ساز ہے، بندے اگے وجاندے ہن۔ اے تے بڑے عرصے بعد ویکھیا بابا جی تہاڈے کول۔ ماشاءاللہ۔ اے وی طریقے نال ہی وجدا ہے جی، ایویں عام بندہ، ہر بندہ اے وی نہیں وجا سکدا۔ آمین جی، آمین۔ اے ہے جی ساڈا واش روم، اینوں میں اگے تے بند کیتا ہا اس ڈوری نال۔ اے ویکھو جی، اے ڈوری ادوں انج آ رہی ہے، ایتھے ہے، تے ایتھوں اگوں اس طرح میں اینوں بند کر دتا، کیونکہ باہر گٹر دا کوئی حل نہیں نکل سکیا۔ اس وجہ توں میں اینوں پکا پکا ہی بند کر دتا۔ میں کہیا چلو جتنے دن پیپ نہیں ہوندے نا ہتھیں، پیپاں جوگے پیسے، اتنے دن اے بند ہی رہوے۔ تے فی الحال اے تے گڈ مارنی وی مشکل ہو گئی ہے۔ ہاں جی، تے ہن میں اینوں بند کر دتا ہے۔ ویکھو جی، اے میرا لاک ہے۔ اس طریقے نال جی میں واش روم بند کیتا۔ ہاں جی، تے اے جو اٹاں وغیرہ ہن نا، اے وی صاف کر دتیاں نیں، روڑے شوڑے وی صاف کر دتے نیں، تے گٹر جو ہے نا بالکل ہی پٹ دتا سارا ہی۔ تے اے پچھلی سائیڈ تے جو سیم آئی نا، اے اتھے اس جگہ تے مٹی آئی بالکل ہی پولی، تے اوندی وجہ توں اے ساری سیم چڑھی آئی، او مٹی وی میں پٹ دتی بھئی اتھے شام نوں کوئی روڑی وغیرہ پا کے تے اتے مطلب کنکریٹ پا کے تے اکو جیہا بیڈ بنا لیساں۔ بیڈ بناون توں بعد گٹر بالکل ہی نویں سروں شروع کرساں اللہ نوں یاد کر کے۔ اس وجہ توں اے سارا سسٹم مطلب میں اٹاں وغیرہ پٹ کے صاف کر کے تے اتھے رکھ دتیاں نیں۔ تے جو اٹاں دا کچرا وغیرہ آ نا، او ہے جتھے جتھے مطلب سوڑنگ تے نیویں جگہ ہائی، اتھے پا دتا ہے ویکھو۔ تے اٹاں اودے صاف کیتیاں نیں، او اتھے چھاں تے اتھوں صاف کر کے تے بچیاں توں اتھے جڑوائیاں نیں۔ تے جڑواون توں بعد اے ویکھو، اے کچرا وغیرہ تے مٹی شٹی جو اتھوں پٹی، او اتھے سٹ دتی۔ تے اے باجی ہوراں ہن کپڑے دھوتے نیں۔ اے ویکھو جی، اے تار بنائی ہے، ہن ہی بنھی کوئی تھوڑی دیر پہلے۔ اے ادھر کل پورے تے ادوں او لنگر خانے دے دروازے نال۔ تے اے ماشاءاللہ باجی ہوراں تقریباً اتنے کپڑے دھو لئے نیں۔ تے فی الحال باجی ہوری کپڑے دھوون نوں لگے ہوئے نیں۔ اج سانوں مجبوراً مڑ او گٹر خراب ہون دی وجہ توں اتھے نلکے تے کپڑے دھونے پے گئے نیں۔ ہاں جی باجی، کتنے کپڑے راہندے نیں؟ حالے تے کافی ماشاءاللہ مصطفیٰ راہندا، گٹر خراب ہون توں اپنے تے کپڑے گڑکے اکٹھے ہو گئے۔ بڑی ذلالت تے مصیبت بن گئی کہ۔ مصیبت بنی کھلوتی ہے۔ مڑ ایہہ وی نال گستان ہے، ایندی وجہ توں تھوڑا جیہا دل ڈردا، پر مجبوری ہے کہ بجلیاں وی کوئی نہیں چلدیاں پئیاں۔ ہن بال بچے پانے تاں ہن کپڑے، نال ماموں دے آرے تے کپڑے گھلنے، راتی وی انہاں دا فون آیا، تہانوں پتہ تاں ہے بھئی اوتھے او نہیں تے کولوں دھپدے آپے کول۔ ہاں جی، تے ایہہ ماموں ہوراں دے وی کپڑے باجی ہوری دھوندے پئے نیں، باقی بچیاں دے ہن تے ساڈے کپڑے۔ بیگم صاحب ہوری نلکا گیڑ رہے نیں۔ ہاں جی بیگم، کی محسوس ہو رہیا اے نلکا گیڑن لگے؟ بہت مشکل محسوس ہو رہی ہے۔ اچھا، تینوں تے باہنے چ ہی تنگی محسوس ہوندی پئی اس۔ کی کرے، بڑی مجبوری ہے۔ اوندی وچاری دا وی آہ حال ہے، انہوں بڑی مشکل ہوندی پئی باہنے چ۔ میں کہیا کہ تسی 10 منٹ بہہ جاؤ، میں آپے گیڑ کے دھو لینی۔ اس آکھیا نہیں باجی، تسی کلے ذلیل ہوندے پئے نے، چلو جلدی نال دھو لینے آں۔ آ وی جاندا ہے گستان دے وچ، مڑ بندہ اچھا نہیں لگدا۔ ٹھیک۔ تے مجبوراً ہی سانوں کپڑے اتھے دھونے پے گئے نیں، کیونکہ گٹر خراب ہے، اس وجہ توں مڑ او سائیڈ تے استعمال کر نہیں سکدے اسی اوہدے۔ ایہہ ویکھو، ایہہ جھوٹیاں نیں ماشاءاللہ بنھیاں ہوئیاں نیں۔ ایہہ سوڑا رسا کر کے بنھی ہوئی تاکہ ایہہ قبراں دے اُتے نہ چڑھے۔ ہن تے چھوٹیاں چھوٹیاں، ایڈا قبرستان دا نقصان تے نہیں کردیاں، پر مڑ وی انہاں نوں مطلب بڑی تسلی نال بنھیا ہویا ہے۔ محمد عظیم بیٹھا ہے، اماں ہوری نیں، اقرا فاطمہ بیٹھی۔ ہاں جی امی جی، سناؤ ہن تہاڈی طبیعت دا کی حال چال ہے؟ کچھ اگے نالوں پتر بہتر ہے، ہن تکلیف تے آئے آں۔ ہن تے محمد عظیم نوں آکھیا میرا تھوڑا جیہا سر وی دبا، تے لتاں نوں وی بہت درد ہون لگ جاندی ہے۔ پیٹ دا مسئلہ نہیں حل ہوندا پیا پتر، پیٹ دا بڑا آوازاری بنی، نہ روٹی کھان دل کردا ہے، نہ پانی۔ ایویں زیادتی نال دو گھٹ پینی آں تے او وی بڑی آوازاری تے بے چینی پیٹ وچ بن جاندی۔ اللہ دی ذات خیر کرسی۔ آمین جی آمین۔ امی، اللہ پاک تہانوں تندرستی دیوے تے تہاڈی طبیعت جلد از جلد صحت یاب کرے تہانوں۔ ہاں جی، تے امی دی طبیعت نا پچھلے 2 دناں توں مسلسل لگاتار بہت زیادہ خراب ہے۔ ہن کی کریے، آپریشن وی اسی نہیں کرا سکے ہاں۔ تے فی الحال بھائی ہوراں نال مطلب گل کیتی، بھائی جاوید ہن ساڈے، مطلب بڑی عزت کردے نیں او ساڈی، اسی انہاں دی بڑی عزت کرنے آں۔ تے او ساہیوال اگے سول ہسپتال وچ کم کردے ہن، انہاں نال رابطہ کیتا ہے تے انہاں آکھیا بھئی کوئی نہیں، اللہ پاک خیر کردا ہے۔ 1-2 دناں تک، مطلب اج اتوار ہے تے کل سوموار دی چھٹی ہے، تے منگل نوں تسی آ جاوے، آپاں چیک اپ وی کرا لیساں تے مزید ٹیسٹ جیہڑے ہن او وی کرا لیساں۔ اگر آپاں نے آپریشن ہی کروانا پیا تے آپاں اوتھے آپریشن کروا لیساں۔ بھئی او ایہہ ہوندا ہے صحت کارڈ تے، صحت کارڈ تے امی دا ہے کوئی نہیں، تے اس آکھیا بھئی آپاں شناختی کارڈ تے آپریشن کروا لیساں۔ تے اللہ پاک خیر کرسی۔ میری تمام بھیناں بھائیاں اگوں التجا ہے کہ میری امی دے حق وچ دعا کیتی کرو کہ میری امی نوں اللہ پاک جلد از جلد صحت یاب کرے، کیونکہ فی الحال تے ساڈے کول امی ہی ساڈا سہارا ہے۔ والد صاحب تے ساڈے فوت ہو گئے نیں، امی ہی ساڈے کول سہارا ہے اور اسی امی دے نال بہت زیادہ خوش ہونے آں۔ اگر ساڈی ماں نوں کجھ ہو گیا تے سانوں ایہہ نہیں پتہ بھئی اس توں بعد ساڈی زندگی کیویں بسر ہونی، پر فی الحال تے اللہ تے امی دا ہی آسرا ہے۔ تے باجی ہوری ہن کپڑے دھو رہے نیں۔ کتنا اک ٹائم لگسی باجی ہور؟ تھوڑی دیر لگ جانی، اتنے کپڑے پئے نیں۔ مڑ ایڈی اوکھی ہووی شدی ہو کے گیڑدی پئی، میں تے اگے آکھیا توں گھر وگ جا۔ کہندی نہیں باجی، آپاں رل کے دھو لینے آں۔ بالاں دے دراصل کپڑے دھوون والے پئے آ، اتنے اکٹھے ہوئے پئے، مڑ ہن کی کریے؟ کوئی نہیں، اللہ کدی رحم کرسی ساڈے تے وی تے اللہ خیر کر دیسی۔ کوئی نہیں باجی، اللہ پاک خیر کرسی، دیسی رب پیسے تے آپاں انشاءاللہ جلد از جلد گٹر وی ٹھیک کروانے آں۔ ہک انھی محتاج اپنی امیراں ہے، تیری خالہ، اس تے شدی توں باہر نہیں جایا جاندا، ہک اوندی زیادہ مصیبت بنی ہوئی ہے۔ ہاں جی، سب توں زیادہ مصیبت سانوں خالہ دی ہے، کیونکہ اوہنوں وکھیندا شکھیندا ہے کوئی نہیں، اپنے آپ تے او باہر اندر وی نہیں جا سکدی پیشاب وغیرہ کرن وی۔ تے مڑ اوندے نال وی ہک بندے نوں جانا پوندا ہے، سب توں زیادہ مصیبت تے سانوں اوندی ہے۔ پر کوئی نہیں، اللہ پاک رحم کرسی ساڈے حال تے وی۔ تے اج دا ولاگ آپاں اتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔